مزید ایسی ویڈیو دیکھنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں۔ او آئے میرا جگری یار رنگ باز۔ او آئے میرا یار ٹھگ باز، بڑے دیہاں بعد نظر آئے۔ او آئے، کیا حال ہے؟ او ٹھیک ہے۔ ٹھیک، خوش ہے۔ بڑی تے اج چار دن ہو گئے، نہاتا ہی کوئی نہیں۔ اچھا، اچھا، ہور ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ او سنیا کل، میں بہوں پریشان ہویا، اوہدا رن مرید مر گیا ہے۔ او نہیں، توں مڑ غلط سنے، اک تاں سنیندا گھٹ ہے۔ اچھا۔ او رانا مرید مویا، رانا مرید۔ رانا مرید مویا؟ ہاں۔ اچھا، میں آکھیا رن مرید مویا۔ نہیں، نہیں، ہور ٹھیک ہے۔ خیر، ٹھیک۔ آ چلیے، بہنے آں اوتھے چھاں تے۔ اچھا، چل۔ ہاں۔ ہور سنا، ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک ہاں۔ اچھا۔ ہاں۔ بہہ مڑ چھاں تے بہہ۔ اوئے ہوئے، بڑے تھک پیا، سفر ماریا۔ چھاں ہی بڑی گھاٹی ہے۔ اچھا، سنا، اچھا۔ کدھوں کدھوں آمدا پیا؟ ادھوں آمدا پیا، او سنیا آہی دا۔ اچھا۔ رن مرید دا۔ ہاں۔ میں آکھیا وینا رنگ باز کولوں۔ اچھا۔ اوہنوں پتہ ہوسی، پتہ کر آمنا۔ ٹھگ باز، مڑ تینوں غلط پئی ملی ہے یا۔ ہور سنا؟ ٹھیک ٹھاک ہاں، توں سنا؟ بس شکر اللہ دا۔ اچھا، ایہہ سنا۔ ہاں۔ دو چوں دو ونجن، تے باقی چوکھے بچے۔ مینوں یار تیری سمجھ نہیں آئی، تے کے گل کیتی؟ او چغل دی چغل آ، ایہہ سنا، دو ہوون روٹیاں۔ ہاں۔ او کھا لو، پچھے کی شے بچی؟ پچھے بھاجی بچی۔ ہور سنا بیلیا، ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک، توں سنا؟ ایہہ سنا۔ ہاں۔ اساں مر جو ونجاں ہے۔ اچھا۔ جنت ہی ویساں ہے، دوزخ ہی ویساں ہے؟ اچھا، گل آپ وچالے بہساں۔ او کیویں؟ ادھوں ہی ہوا لگسی، ادھوں ہی ہوا لگسی۔ ایہہ بندے بیٹھے ہن، انہاں کول پٹھے لینے آں گاں واسطے، تے وت ویساں ٹائم نال گھر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ او چپ کرو، چپ کرو۔ راتیں میں حقیقت ویکھی ہے، سمجھ آئی ہے؟ تساں جہاز تے چڑھے ودے ہو۔ اچھا۔ تے دبئی ویندے پئے ہو۔ اچھا۔ اتھے عینکاں مینکاں تے پینٹاں شینٹاں تے بڑے نا تساں نا کاراں ماراں تے امیر ہو گئے۔ تھبی وت پٹھیاں دی تے دیو چا۔ بڑے ہن اساں امیر ہو گئے، ونج۔ ونج، پٹھے وڈھے پئے۔ اچھا، میں ویندا پیا، ایہہ اساں ویلے پٹھے۔ ہاں، ہاں، ونج، ونج۔ میں ویندا پیا وت پٹھے۔ وڈھے تھوڑے۔ تیل ہی لائی آمنا، ہاں، تے پٹھے چنگی تھبی وڈھنی آ میں تے۔ او جٹ، صحیح آ گئی ہے یار۔ کیویں؟ میرے ہتھ نوں کھورا کوندی پئی، آپاں ونجو آ سب دی دوویں بھرا۔ اچھا۔ ہاں۔ ہن گل سن، پٹھے ساڈے تے کئی نہ۔ ہاں۔ آپاں ویکھے نہ مار پمدی۔ آپ تاں امیر ہے نا۔ ہاں۔ اینج ہے۔ ہاں۔ او ہن وگ گیا پٹھیاں دے۔ ہاں۔ آپاں لک کے ہن شغل دا ویلا۔ کٹی۔ او ویکھنا اپنے کوئی پٹھے وڈھی ویندا ہے او۔ آ، اس توں پچھنا، کیندے کول پچھیا ای؟ چل آ۔ او کیڑا اٹھی میں نا؟ ہاں جی۔ کیندے کول پٹھے پچھے نیں؟ اوتھے بھائی ہوری بیٹھے آ، پچھے پٹھے۔ کیڑے بھائی؟ اوتھے تے گئے نہیں بیٹھے۔ او اوتھے بیٹھے آ یار، ہن بیٹھے آ۔ اے سانوں مریندا پیا پھدو۔ کتیاں دے پٹھے ہی نہ آن، تے مینوں ہی بہوں مرایا نہیں تے ویکھے نا سارے آ چھالے پائے کھڑے پچھوں۔ اے تہاڈے تے پٹھے لا، مینوں تساں کیہ ہو گیا پٹھے وائے لاؤ۔ او کملیا، مینوں ایہہ دس، ساڈی شکل پٹھیاں والی لگدی ہے؟